سن ذکر سیدا مل سی سوا دے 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 سچا عشق ہوے تلسی عذابے سن ذکر سیدا ملسی ثوابے سن ذکر سیدا ملسی ثوابے سچا عشق ہوے تلسی عذابے سن ذکر میرا عقیدہ میرا اکابرین علماء جو بندہ کیدا کچھ بھی نہ ہوتا اچ سب نبی ہے سیلا جوابے سچ عشق ہوے تلسی عذابے سن ذکر سیدا ملسی ثوابے سن ذکر سیدا کل انبیاء تے سارے نبی شان والے مگر میرا محمد کریم سب تو اچی شان والا کل انبیاء تے آقا دراجے کل انبیاء تے آقا دراجے کل انبیاء تے آقا دراجے آئے بہت حسین جہان اتے اے میرے آقا دوگو حسین کتے دلکش چہرے باداد گئے وگو آقا دے ماہ جبین کیتے تے بہو سچے جگتے آندے رہ گئے پر صادق اور امین کیتے بہو فرق قلیب حبیب تاہر کت تور تے عرش برین کتے کل انبیاء تے آقا دراجے کل انبیاء تے آقا دراجے ختم رسول دا آیا پاک تاجے ختم رسول دا آیا پاک تاجے ختم رسول دا آیا پاک تاجے ختم رسول دا آیا خان پور والو تو جو کرے ہن جو دعویٰ کرے ہن جو تو جو کرے ہن جو دعویٰ آنکھوں کساوے کرے ہن جو دعویٰ سارے حضرات حجہ کی آنکھوں کساوے جو دعویٰ آنکھوں کساوے کرے ہن جو دعویٰ آنکھوں کساوے سچا عشق ہووے رکھب نبی دی این حب اللہ ارشاد واضح جو حب کو ملا ارشاد واضح یو بب کو ملا ارشاد بازے یو بب کو ملا ذرا پڑھ تو رب دی ذرا پڑھ تو رب دی ذرا پڑھ تو رب دی سچی کتابے ذرا پڑھ تو رب دی سچی کتابے سچا عشق ہووے تلسی عذابے سن ذکر سیدا ملسی ثوابے میرا عقیدہ میرا اکابرین علماء جو بندہ عقیدہ جنا ایو عقیدہ ہوئے حچا کے اپنے عقیدے دا اظہار کرے سی روزے دے اندر صحیح با حیاتے عقیدہ
عقیدہ حیات النبی، عقیدہ حیات النبی، سنو حیات نبی دے منکر، نہ فکر ادنا نہ بات ادنی، مزار دے وچ خدا دی قسم ہے مصطفیٰ دی حیات بدنی، اور پرے دی صلوات ہر کہیں دی، ملائکہ ہن پوچھے دے انصر پڑھے جو اندل مزار بن کے درود سندا ہے آپ مدنی، اور رسول باعث حیات دا ہے، نبی حیات و ممات دا ہے، توجہ، رسول باعث حیات دا ہے، نبی حیات و ممات دا ہے، نبی نو فل قبر مردہ آکھے اے فتوی کئی وا حیات دا ہے، روزے دے اندر سہی با حیات دے، روزے دے اندر سہی با حیات دے، روزے دے اندر سہی با حیات دے، اندھے دیکھی تے دل نو میرا تے، اندھے دیکھی تے دل نو میرا تے، منکر دیکھی تے دل نو میرا تے، پتھری دیکھی تے مزید وضاحت کر کے آنکھاں گال کو کھول کے آنکھاں کہ روزے دے اندر سہی با حیات دے، روزے دے اندر سہی با حیات دے، چت روڑی کیتے دن نو وی راتے، چت روڑی کیتے دن نو وی راتے، پڑھاون صلاتا پڑھاون صلاتا پڑھاون صلاتا، طاہر بیتابے پڑھاون صلاتا، طاہر بیتابے سچا عشق ہوئے تلسی عذابے، دو شیر شان صحابت ہیں کہ ساری جند تے سادے ہن سا صحابہ، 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 بابا صحابہ، بابا صحابہ، بابا صحابہ، ساری جند تے سادے ہن سا صحابہ،